جسٹس ریٹائرڈ ناصر الملک نگرا وزیر اعظم حسین حکومت تے اپوزیشن وچ اتفاق تھی گیا نا دا اعلان وزیر اعظم تے اپوزیشن لیڈر مشترکہ پریس کانفرنس وچ کیتا اج دا دن تاریخی ہے جمہوریہ دی فتح تھئی امید ہے نامزد وزیر اعظم اپنی ذمہ داریاں بہتر طور تے ادا کرے سن خورشید شاہ اندھا ونڈے ریوڑیاں تے ولول دیوے اپنے کو تحریک انصاف دے سینیٹر دے بھرا کو نگرا وزیر اعلی بڑامن ایویں ہی ہے جویں بلی تو کھیر دی رکھوالی کرواون خیبر پختونخوا کیتے منظور آفریدی دے ناں تے نواز شریف دے تحفظات حکومتی کارکردگی دیاں تعریفاں آگیا کام کیتے دو سال ملیے پانچ سال مل دے تبیا کام کریں دے عمران خان دسامن کے پی کے کیڑے منصوبے مکمل کیتے لاہور دی مقامی عدالت فائرنگ لیگی رکن اسمبلی سیف الملوک کھوکھر دے بھتریجے دے قتل وچ ملوث ملزم اسلم عرف اچھو ماریا گیا ایک ملزم گرفتار دوجا فرار ملزم کو بلوچستان تو گرفتار کیتا گیا ہا انگلش شیر گھر اچ ڈھیر لارڈز دے تاریخی گراؤنڈ تے قومی ٹیم دی شاندار فتح پانچ دن دا کھیل چار دن جیت گیا انگلینڈ کو نو وکٹا تو ہرایا دو میچز دی سیریز دے 6-0 دی برتری حاصل شاندار بالنگ تے فاسٹ بالر محمد عباس مین آف دی میچ قرار